مقام عطا فرمائی یا اللہ دی قبر دی آسانیاں فرمائی یا اللہ دی قبر دی پہلی رات نو آسانی عطا فرمائی یا مولا ان دی قبر نو جنت دے باغاں وچ باغ بنائی یا مولا مولا پاک اپنی رحمت دے تے نازل فرمائی یا مولا اینو جنت دے وچ پورا عطا فرمائی آمین